سائن میں فروادی 13 سالاں دی خواہش رہی پاماد سہارا کربلا وچ کرم ریت رل گئی آزادار میرے آقا امام نے اپنے بھتیجے دی لاش کربلا دے صحرا وچ کوئی ٹکڑا ایجاد چاہے کوئی ٹکڑا دوسری ایجاد چاہے چٹھا جوان جڑا نال لاش کے ٹکڑے کیسے آندے پوچھیا تو کون ہے اوکھے ویلے میں غریب تے مدد کرے آواز آندے ویر حسین میں جانتا نہیں میں تیرا ویرا لاش خیمے آئی ٹکڑیاں وچ تقسیم گٹھڑی بن کے میرے آقا امام نے سینے دے نال لگی خیمے آئے خیمے کی لاش رکھی ہے جناب فروا نے پوچھے مولا میرا پتر میدان کربلا وچ جھڑے ہر جوان دی لاش آندی نے یتیم سمجھ کے چھوڑائے آواز آندے بر جائی اماں اے تیرے پتر دی لاش گٹھڑی کھولی آواز آندے میرا بچڑا تیرے گانے والا ہاتھ تیرا سہریاں والا چہرہ کتھے علی لعنت اللہ القوم الظالمین جناب قاسم تے قاتلہ تے لعنت میرے اللہ تو رحمان رحیم کریم بحق محمد علی و فاطمہ ہو حسن حسین صدقہ رب العزت عبادت قبول و منظور مزید عبادت کرم دی توفیق عنایت فرمائے اس گھر نو تا قیامت ذکر امام مظلوم کربلا دنال آباد و شاد فرمائے ملک تنویر دیے نظر نیاز دہ تمام جناب خاتون جنت دے حضور قبول و منظور فرمائے ماتیاں دے بازوات مزید قوت و طاقت عطا فرمائے پروردگار بحق جناب علی زین العابدین علیہم الصلاۃ والسلام دی بیماری دا صدقہ اشتیاق حسین صحت زندگی عطا فرمائے ملک تنویر نو صحت زندگی عطا فرمائے ملک شاہد دی جھولی آباد فرمائے اولاد نرینہ عطا فرمائے پروردگار بحق محمد و آل بیت محمد حاضرین غیر حاضرین مومنین و مومنات دے حاجات روا فرمائے بصدقہ جناب سید ساجدین دی بیماری دا حکماتمی بیمار فخر اسم صحت زندگی عطا فرمائے بصدقہ جناب سیدہ فاطمہ صغرا دی بیماری دا جڑی یادی آئی میرا ویر علی اکبر تے ٹردے ویلے آکھیا میں ستویں کو ویسا ہن تے داویں دے پچھاویں ڈل گئے اس مڑی سائن دے وچھوڑے دا صدقہ ہر بیمار مستور دی بہن بچی نو شفا عطا فرمائے میں گنہگار تے اپنا احسان کرم ذکر امام مظلوم کربلا دے ادا کرم دی خاطر صحت زندگی عطا فرمائے یا الہ العالمین یا حاکم الحاکمین مولا کہ جتنی بھی عزاداری ہوئی ہے جتنی بھی ماتمداری لو آخانی بوسیلہ محمد و آل بیت محمد اس گھر دے جڑے مرحومین جنہاں عزاداری دا تمام کیتا پروردگار انہاں مرحومین دے روح عطا فرما انہاں دے گناہاں نے صغیرہ کبیرہ معاف فرما انہاں دی قبر دی منزل احسان فرما یا رب العالمین یا حاکم الحاکمین مولا بصدقہ آقا علی زین العابدین علیہ الصلوۃ والسلام دے زخمی پیراں دا صدقہ زخمی گلے دا صدقہ ایک بیمار سید زادہ سید وجی حیدر نو صحت زندگی عطا فرمائے اللہ تو رحمان و رحیم و کریم
میں گناہگار دے دوں میں جنا مومنین مومنات سعادات و غیر سعادات نے گواہ لائیں رب العزت اپنی بارگاہ حادیت اس قبول و منظور فرمائے ہمیں حسین کرون دی روامن دی ماتم دی توفیق عنایت فرمائے آقا ہوں مولا امام زمانہ رجل ظہور فرمائے مقدس قدمت گوشہ دے انتقابل فرمائے امام زمانہ دی زیارت تو مشرف فرمائے امام زمانہ دے نوکرہ غلام شمار فرمائے دعا دی قبولیت واسطے امام زمانہ دے ظہور واسطے باہواز بلند صلوات